زہرا وی بے مثال۔ ایویں اگر سبحان اللہ رکھو نا تے مڑ چس اے۔ انہاں شعراں لئی میں منت نہیں کرنی، نہ اگے کیتی نہ ہن کرنی، کیونکہ ذکر ایڈا وڈا ہے۔ زہرا وی بے مثال، زہرا وی بے مثال، علی خود وی بے مثال۔ ماشاءاللہ بھئی، چس آ گئی۔ ہن میں پڑھدا ہاں۔ زہرا وی بے مثال، علی خود وی بے مثال، زہرا وی بے مثال، علی خود وی بے مثال، زہرا وی بے مثال، علی خود وی بے مثال۔ غالباً پنجویں واری مصرع کہہ رہیا۔ زہرا وی بے مثال، علی خود وی بے مثال، سایہ نبی دا سر تے، سایہ نبی دا سر تے، توجہ کرنی ہے، سایہ نبی دا سر تے، رب وی علی دے نال۔ جیہڑے بولے او زندہ باد۔ سایہ نبی دا سر تے، سایہ نبی دا سر تے۔ ہن ساریاں میرے نال کہنا ہے، سایہ نبی دا سر تے، رب وی علی دے نال۔ زہرا وی بے مثال۔ بولو، بولو ذرا، زہرا وی بے مثال، علی خود وی بے مثال، زہرا وی بے مثال، زہرا وی بے مثال۔ اک واری سبحان اللہ اچی کہو۔ مہمان آئے نیں، تہاڈی توجہ ہونی وی چاہیدی ہے اور برقرار وی رہنی چاہیدی ہے۔ سبحان اللہ اچی کہو۔ وقفہ کیوں لیا میں؟ شعر بہت ضروری ہے، بات بہت بڑی بارگاہ دی ہے، گل بہت وڈی کر رہیا ہاں۔ زہرا وی بے مثال، علی خود وی بے، اک واری پڑھو ذرا، ربط نوں جوڑو، علی خود وی بے مثال، زہرا وی بے مثال۔ شعر، زہرا دا شان ویکھو، زہرا دا شان ویکھو، او سیدۃ النساء۔ جے گھروں گل کراں تاں سبحان اللہ نہیں کہنا، جے حوالے نال کراں تے چپ نہیں رہنا۔ زہرا دا شان ویکھو، او سیدۃ النساء، اور مولا علی، مولا علی نوں ویکھو، ولیاں دا بادشاہ، ولیاں دا بادشاہ اے۔ فیر انج کہواں گا، زہرا وی لازوال، زہرا وی لازوال۔ حالانکہ میرے ساتھی پچھے آون والے نیں، ہالے تھکے نہیں، ہتھ چا کے بولو، زہرا وی لازوال تے علی وی لازوال۔ بھئی زندہ باد، زندہ باد، اللہ تہانوں اس گل دی جزا دیوے۔ زہرا وی لازوال تے علی وی لازوال، زہرا وی لازوال۔ اگلا شعر میں پڑھوں ہاں، میرا دل ہے میں اگلے شعر توں پہلے ہی سبحان اللہ لے لواں، کیونکہ تساں بعد وچ تاں کہنی ہے تے پہلے والی مینوں بونس وچ لبھ جانی۔ جزا بہت بڑی ہے۔ اک واری سبحان اللہ کہو، 90 نیکیاں۔ ہن شعر لے لو۔ ہاں، ہاں، ہاں۔ امت دی حامی۔ امت دی حامی بھر لئی زہرا نبی دے نال۔ اور خیبر دا در، خیبر دا در اڑایا علی اک اشارے نال، علی اک اشارے نال۔ فیر انج کہنا چاہیدا اے، کیتا اس وی بہوں کمال۔ جوڑی دی گل کر رہیا نا، کیتا اس وی بہوں کمال۔ جیہدے ہتھ آپے اٹھدے نیں، اوہنوں میرے ولوں سلام ہووے۔ کیتا اس وی بہوں کمال، کیتا اس وی بہوں کمال، کیتا اس وی بہوں کمال، کیتا اس وی بہوں کمال۔ مقطع ایہدا پیش کر رہیا ہاں۔ قرآن پڑھدے رہندن، قرآن پڑھدے رہندن، اکو دوواں دی بولی۔ توجہ نہیں میں جان دیاں گا، کیونکہ گل میں اپنی مرضی دی کر رہیا تے ضروری کر رہیا۔ توجہ چاہیدی اے، ورنہ میں چھڈ کے اگلے کلام ول جانا اوکھا کوئی نہیں۔ سبحان اللہ اچی کہہ دیو۔ قرآن پڑھدے رہندن، اکو دوواں دی بولی۔ تھوڑا جیہا متوجہ، تھوڑا جیہا میرے ول متوجہ وی رہنا۔ قرآن پڑھدے رہندن، اکو دوواں دی بولی، جس توں ظہیر منگ لے، بھر دیندے دوویں جھولی، بھر دیندے دوویں جھولی۔ زہرا دے در تے بہہ جا، زہرا دے در تے بہہ جا، یا علی نوں کر سوال۔ زہرا دے در تے بہہ جا، زہرا دے در تے بہہ۔